سلطان العارفین باہو رحمت اللہ علیہ فرماندے نیں، جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھدے؟ او 18,000 جو عالم آیا تے او اگے حسین دے مردے۔ او تے دوبارہ پڑھساں، لیکن اک جملہ ایتھے بول لواں، فیر دوبارہ پڑھاں۔ بندے آہندے نیں 18,000 عالم آ، ایہدا مطلب اے 18,000 مولوی سی۔ تے فیر ویکھ لو، مولوی تے حسین دے مخالف ہی آئے۔ انج بندے آہندے نیں۔ پہلی گل، عالم دا معنی مولوی نہیں ہوندا۔ لیکن میں انج نہیں آکھنا، میں آہنا جیہڑا تسی جاہل ترجمہ کیتی بیٹھے ہو نا، اوہی رہن دیو۔ میں آکھیا من لینے آں، بھئی 18,000 مولوی آئے، تے آکھیا جی داڑھیاں والے آئے۔ میں آکھیا ایہہ وی من لیا بھئی داڑھیاں والے وی آئے، مولوی وی آئے، 18,000 ہی یزید دی فوج چ آئے تے عالم وی سارے ہی آئے، من لیا اے، بر سبیل تنزل من لیا اے۔ انج اک تے دسو۔ اکھے کی؟ میں آکھیا جیہڑے 72 حسین نال آئے، اوہ کلین شیو آئے؟ نہیں سمجھ آئی؟ اکھے نہیں، اوہ وی داڑھیاں والے ہی آئے۔ میں آکھیا جاہل آئے؟ اکھے نہیں، اوہ وی عالم ہی آئے۔ نہیں، اوہ وی عالم ہی آئے۔ تے میں آکھیا بھائی مڑ تے رولا مک گیا، ایدے وی عالم آئے، اودے وی عالم آئے، ہن وی بڑے عالم نیں۔ جیہڑا داڑھی والا عالم تہانوں لبھ جائے، اوہدے توں پچھ لیا کرو، یزید نال اے کہ حسین نال اے، رولا کیہڑا اے؟ ایہدے تسی جھگڑا کیوں کردے ہو؟ داڑھی تے برا نہ آکھو، کیونکہ داڑھی تے میرے مرشد حسین دی وی آئی۔ بلکہ بخاری شریف وچ روایت ہے، بخاری وچ، بھئی جدوں امام پاک دا سر نیزے تے آ نا، تے کوفہ وچ قافلہ جاندا سی پیا، تو ہوا چل رہی سی تے داڑھی مولا پاک دی ہلدی پئی آئی۔ تے بھائی صاحب، ہوا نال اوہی ہلدی اے جیہڑی سیزن والی نہ ہووے، پکی ہووے۔ داڑھیاں سیزن والیاں وی ہوندیاں۔ با محرم آ گیا، 10 دن پڑھنا اے، تے کوئی مہینہ پہلاں چھڈ دیو۔ تے جلے چلم لگ گیا، مڑ اوتھے ہی آ جائے۔ ایہہ ساڈیاں سنیاں دیاں حافظاں نوں تے انہاں دیاں پڑھن والیاں نوں ایہہ عادت ہے۔ بس ترابیاں سنانیاں، تھوڑی جیہی لمی کر لئی، سنا لئیاں، تھوڑی جیہی اتاں کر چھڈی۔ جلے پڑھنا ہویا محرم، اس لے تھوڑی جیہی ہیٹھاں کر لئی، جس لے پڑھ لیا، اس لے تھوڑی جیہی اتاں کر لئی۔ ایہہ ہور داڑھیاں نیں۔ جیہڑی حسین بادشاہ تے انہاں دے ساتھیاں دیاں داڑھیاں آئیاں بھائیا، اوہ اصلی داڑھیاں۔ اک بندہ وی نکی داڑھی والا یا کلین شیو میرے مولا حسین نال وکھا تے سہی، اوہ وی عالم ہی آئے۔ اوہ عالم ہے اصلی، اوہ علماء سوء آئے جیہڑے حسین دے مقابلے چ لڑن آئے۔ اور اوہ ہن وی نیں۔ لیکن الحمدللہ بھائیا، ساڈے کولوں تے کسے ستیاں ہویاں وی پچھیا، با کیہڑا مولوی اے؟ تے اسی آکھنا اسی حسینی مولوی ہاں، یزیدی مولوی نہیں۔ داڑھیاں اسی حسین بادشاہ لو ویکھ کے رکھیاں، جیہڑیاں ہوا نال ہلدیاں ہیاں۔ بھائی جی، سمجھ آئی ہے کہ نہیں؟ ایہہ مسئلہ ہے۔ ایتھے کئی بندے مولویاں نال جھگڑا کیتی بیٹھے ہوندے نیں۔ مولوی تے اوہ وی ہے جی نا حسین پاک دے۔ میں آکھیا، تہاڈی خواب وچ اوہ کیوں آندے نیں؟ جیہڑے مولوی حسین نال آئے، تہاڈی خواب وچ اوہ کیوں نہیں ظالما آندے؟ عزیزانِ من، فرمایا، 18,000 جو عالم آیا، عالم مطلب جہان، او اگے حسین دے مردے، او جے کجھ کردے حیا نبی دا، تے پانی بند نہ کردے۔ ہو۔ الدین انہاں دا باہو، تے جیہڑے سر نذرانہ کردے۔